وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربي زدني علما ربي زدني سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ربي اشرح لي صدري ويسر لي أمري وأحلل عقدة من لساني يفقهوا قولي لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطہ بے شمار انگنن لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد رسول اللہ سب کہتے ہو صلی اللہ علیہ وسلم دی ذات واسطہ میرا اجلہ جمعت المبارک دے مسائل دے حوالے نال ہے دعا کرو جو بیان کراں اللہ حق اور سچ بیان کرنے دی اللہ توفیق عطا فرمائے میں جو بیان کراں اللہ میرے سمیت سب نو اس تے عمل کرن دی اللہ توفیق عطا فرمائے اللہ تعالیٰ نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا اے مسلمانوں جو تسی ایمان لے آئے ہو تھوڑے تے جمعہ دا دن فرض کر دیتا گیا تھوڑے تے جمعہ دا دن لازمی قرار دیتا گیا اللہ تعالیٰ فرمانے نے تمام مسلمانوں تے جمعہ دا دن فرض کر دیتا اللہ تعالیٰ نے فرمایا یا ایوہ الذین آمنو یہودیاں اور نصاریاں تے جمعہ دا دن فرض کر دیتا گیا انہوں نے اللہ تعالیٰ دے فیصلے نو جھٹلا دیتا انہوں نے اللہ دے فیصلے نو نہیں منیا یہودیاں نے اپنے واسطے ہفتے دا دن اور نصاریاں نے اپنے واسطے اتوار دا دن عبادت واسطے چن لیا اللہ تعالیٰ نے فرمایا اے مسلمانوں توڑے تے جمعہ دا دن فرض کر دیتا ہے پاویں او شہر دے اندر رہندا ہے پاویں او گاؤں دے اندر رہندا ہے اللہ تعالیٰ نے فرمایا تمام مسلمانوں تے جمعہ دا دن فرض کر دیتا گیا آن اللہ تعالیٰ نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا 28 سورت دا نام سورت الجمع
فرماؤ آیت نمبر 9 نال اللہ تعالیٰ نے فرمایا یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاة بیوم الجمعة فاسعوا الى ذکر اللہ وذروا البیع ذلکم خیر لکم ان کنتم تعلمون مسلمانا دے جمعہ دا دن لازمی قرار دیتا گیا بعض لوگ آندے نے کہ گاؤں دے اندر جمعہ نہیں ہوندا میرے اللہ دے نبی نے ایک جمعہ گاؤں دے اندر بھی پڑھیا سی اللہ تعالیٰ نے فرمایا تمام مسلمانا دے جمعہ دا دن فرض کر دیتا گیا کیا جڑے پنڈ دے اندر اندے نے او مسلمان نہیں او نمازاں نہیں پڑھ دے توجہ میری طرف اللہ دے نبی نے فرمایا اللہ دے نبی دا جمعی ہوئے جن دے اندر قرآن پڑھیا جاوے جن دے اندر لوگاں نو سمجھایا جائے ذرا توجہ میری طرف اللہ تعالیٰ نے فرمایا تمام مسلمانا دے جمعی دا دن فرض کر دیتا گیا آن اللہ دے نبی دی تین ایک حدیث سناوا اللہ دے نبی فرمانے نے جڑا بندہ تین جمعی جان بوجھ کے چھڑ دیندہ ہے اللہ تعالیٰ دے دل دے کالا سے آنگو تا لگا دین دینے جس طرح او بندہ جمعے چھڑ دا جاندہ ہے اللہ تعالیٰ اندہ دل کالا سے آگر دین دینے اندہ دل پتھر دا کر دین دینے بندہ مسافر مریض پھر تا ٹھیک ہے گال سمجھ دے اندر آن دیئے اللہ دے نبی دی تینو ایک اور حدیث سنا اللہ دے نبی نے فرمایا چار لوگ ایسے نے جنت اللہ تعالیٰ نے جمعے دا دن فرض نہیں کیتا پہلا مسافر بندہ جڑا سفر دے اندر سفر کردا پہ آئے لمے سفر دے آنا اللہ تعالیٰ نے فرمایا ہندے تے بھی جمعہ فرض نہیں اللہ دے نبی نے فرمایا دوسرا مریض جڑا اٹھیا نہیں جاندا چلیا نہیں جاندا بیٹھیا نہیں جاندا اللہ دے نبی نے فرمایا اللہ نے اس تے بھی جمعے دا دن فرض نہیں کیتا تیسری عورت اللہ تعالیٰ نے فرمایا عورت تے بھی جمعہ فرض نہیں اللہ دے نبی نے فرمایا چوتھا او بچہ جندے دے اللہ تعالیٰ نے جمعہ دا دن فرض نہیں کیتا کیوں اللہ دے نبی نو ڈر سی یہ چھوٹا جیا بچہ ہے انو نال مسجد دے اندر لے کے جانگے اے مسجد دے اندر بے شاب کر دے وے گا صفا خراب ہو جانگیا اللہ دے نبی نو اے ڈر سی تو آنا اے دین سہتے یار کان دا دین سہتے ہر کامی آسان ہر نیکی چھوٹی نیکی تے وڈا سواب چھوٹا چھوٹی نیکی کرے گا چھوٹا کام کرے گا اللہ تعالیٰ تینو اتنا زیادہ ثواب عطا کر دیں گے حج تو آنا دین سہتے امام بخاری رحمہ اللہ اپنی صحیح بخاری دے اندر باب قائم کر دے باب الجمعہ دے اندر حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اللہ دے نبی نے فرمایا ان اول جمعہ دن جمعیت بعد فی مسجد رسول اللہ بب جو سمن البحرین حضرت عباس رضی اللہ تعالی عنہ بیان کر دے اللہ دے نبی نے سب تو پہلا جمعہ اپنی مسجد عبدالقیس دے اندر جو کہ بحرین دے اندر جوفا جوسا مقام دے جوفا مقام دے اللہ دے نبی نے سب تو پہلا جمعہ اس مسجد دے اندر پڑھایا اللہ تعالیٰ نے فرمایا فاسعوا الى ذکر اللہ یعنی بہت زیادہ
کوشش کیتی ہے نا سانو جمعے دے ٹائم باہ کے مسجد دی طرف جانا چاہی دائے اللہ دے نبی نے فرمایا جیڑا بندہ سب تو پہلے مسجد دے اندر آن دائے اللہ تعالیٰ نو ایک اونٹ دی قربانی دا ثواب عطا کر دین دینے اللہ اللہ دے نبی نے فرمایا دوسرا بندہ جیڑا دوسرے نمبر دے آندا ہے اللہ تعالیٰ اینو گائے دی قربانی دا ثواب عطا کر دین دینے اللہ دے نبی نے فرمایا جیڑا بندہ تیسرے نمبر دے جاندا ہے اللہ تعالیٰ اینو بکرے دی قربانی دا ثواب عطا کر دین دینے اللہ دے نبی نے فرمایا جیڑا بندہ توڑ کے مسجد دینا رلدا ہے مسجد دے اندر آندا ہے نماز واسطے جیڑا بندہ دوڑ کے آندا ہے اللہ دے نبی نے اینو اس تو منع کر دیتا ہے نا اللہ تعالی نے اللہ دے نبی نے اس تو روک دیتا ہے نا بندہ سکون دے نال مسجد دی طرف آئے مسجد دے اندر آن دی دعا پڑھے پھر سکون دے نال وضو کرے پھر آہستہ آہستہ رام دے اندر رام دے نال مسجد دے اندر آئے آن کے سب دے اوپر کھڑا ہو کے پھر نماز شروع کرے اے اللہ دے نبی نے فرمایا اس طرح بندہ نماز پڑھے آج کل تسی ویکھو گے مسجداں ویران پئیاں ہوٹل دیکھو گے پرے ہوئے نے گیماں دیکھو گے کھڑے ہون نو جگہ نہیں بازار نے ویکھو گے بازار وی پرے ہوئے نے مسجداں ویران کر دیتیاں اللہ تعالی نے جس مقصد واسطے تینوں پیدا کیتا اے انسان اے مسلمان تو مقصد نو بلا بیٹھا اے نا پھر ایک شاعر نے بڑی خوب گل کیتی کی آندا اے بندہ بن بندے آ نہ پرے پرے جایا کر جن نے تینوں پیدا کیتا اونوں نہ بلایا کر بندہ بن بندے آ اے زمین آسمان کلے اللہ نے بنائے نے اے چاند تارے سورج وی اون چمکائے نے اس دیا صفتاں نہ گہرا وچ پایا کر جن نے تینوں پیدا کیتا اونوں نہ بلایا کر بندہ بن بندے آ نہ پرے پرے جایا کر جن نے تینوں پیدا کیتا اونوں نہ بلایا کر بندہ بن بندے کتاب اخیر جے سنو لوگ ساڈا پیر بدر منیر جے نبی دے غلاماں وچ نبی دے محباں وچ نام تول خایا کر جن نے تینوں پیدا کیتا اونوں نہ بلایا کر بندہ بن بندے پنج وقت دی نماز جماعت دے نال ادا کریا کر آن اللہ دے نبی دی تینوں ایک ہور حدیث سنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے کون حضرت ابو ہریرہ اینا دا نام عبد الرحمن بن صخر اینا دی کنیت ابو ہریرہ اینا دی کنیت ابو ہریرہ اللہ دے نبی نے کیوں رکھی کیونکہ بلیاں دے نال بڑا پیار سی اللہ دے نبی نے اینا دی پیار دے نال کنیت ہریرہ رکھ چڈی بلیاں دے نال بڑا پیار کرنے والے اس طرح اللہ دے نبی دے نال بھی پیار کردے سی بہت زیادہ پیار کردے سی او صحابہ انہاں نے دین دی خاطر اپنیاں بیویاں چھڑ دیتیاں اپنے بیٹے قربان کر دیتے یار پھر توں تے میں کی آ ہجے وی تسی اس رستے تے نہیں آندے مرضی توڈی نا ساڈا کام ہوندا اے سمجھا نا اگلے بندے دا کام ہوندا اے سمجھ جانا اللہ دے نبی نے فرمایا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے اللہ دے نبی نے فرمایا اذا صلی
أحدكم الجمعة فليصلي بعدها أربعا. حضرت أبو هريرة رضي الله تعالى عنه بيان کر دینے نال اللہ دے نبی نے فرمایا جدو توڑے جو کوئی بندہ جمعہ دی نماز پڑھے جمعہ ادا کرے انہوں چاہی دائے کہ نماز تو بعد جمعہ تو بعد دو رکعت پڑھے بندہ چار بھی پڑھ سکتا ہے چھے بھی پڑھ سکتا ہے اے میرے نبی صلی اللہ علیہ وسلم تو ثابت آن اللہ دے نبی دی تینو ایک اور حدیث سنا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اللہ دے نبی نے فرمایا ان النبی صلی اللہ علیہ وسلم کان یقرأ فی الصلاۃ الجمعۃ سبح اسم ربک الاعلی والمنافقین والجمعۃ. حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے اللہ دے نبی جمعہ دی نماز دے اندر سورۃ الجمعۃ منافقین دی تلاوت کریا کر دے اپنے آج کل دا رواج بن گیا دو سورتاں یاد نے قل ھو اللہ تے انا اعطینا نانا میرے ویر میں تینو اے نہیں آندا قرآن نہ پڑھ جتھو تیرا دل کردا اے اتھو قرآن پڑھ منع نہیں اللہ دے نبی اتنا قیام کریا کر دے اتنا قیام کریا کر دے کہ اللہ دے نبی دے کھڑیا کھڑیا پیر ہی سوج جاندے کئی کئی راتاں قیام دے اندر گزر جاندیاں اللہ دے نبی اتنا قیام کریا کر دے آنا تینو اللہ دے نبی دی ایک اور حدیث سناواں جس دے راوی حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اللہ دے نبی کان یقرأ فی الصلاۃ الجمعۃ سبح اسم ربک الاعلی هل اتاک حدیث الغاشیۃ. حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اللہ دے نبی جمعے دی نماز دے اندر سورۃ سبح اسم ربک الاعلی هل اتاک حدیث الغاشیۃ انہاں سورتاں دی تلاوت کریا کر دے حدیثاں بہت زیادہ نے پر نام چینج نے اکثر سورتاں دے نام بدلے ہوئے نے اللہ دے نبی بدل بدل کے قرآن دیاں سورتاں پڑھیا کر دے آنا اللہ دے نبی دی تینو ایک اور حدیث سناوا اللہ دے نبی نے فرمایا جیڑا بندہ جمعے دے دوران گل کردا ہے اوندا جمعہ ہی نہیں بندہ دوسرے بندے دے نال گل کردا پیا ہے اونوں چاہیدا ہے کہ او چپ کر جاوے اون دی گل نہ سنے او دلیل دے آنا حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ بیان کر دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا من تکلم یوم الجمعۃ والامام يهتم فهو كمثل الحمار ويحمل الاسفار. حضرت ابن عباس رضی اللہ تعالی بیان کر دینے نال اللہ دے نبی نے فرمایا جیڑا آدمی جمعے دے دوران گل کردا ہے اوندی مثال ایویں اگ جویں کھوتے ہے. اللہ دے نبی نے فرمایا سکون دے نال جمعہ سننا چاہیدا ہے غسل کر کے جانا سفید کپڑے پہن کے جانا خوشبو لگا کے جانا اے میرے نبی صلی اللہ علیہ وسلم دا مستحب عمل مستحب عمل انہوں کیا جانا ہے پسندیدہ عمل اللہ دے نبی دا پسندیدہ عمل سینا دعا کریا کر اللہ میں نو دے دے نو دے اللہ دے نبی دے تمہ دے عمل کرن دی اللہ تو بیگ دے وی آنا تینو ایک اور حدیث سناوا حضرت جابر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے دخل رجل یوم الجمعۃ
الجمعة والنبي صلى الله عليه وسلم يخطب فقال صليت قال لا فقال قم فصلي ركعتين. حضرت جابر رضي الله تعالى عنه بيان کر دینے اللہ دے نبی ایک بندہ آیا خطبہ دے رہے سی ممبر دے کھڑے ہو گئے اے بھی اگے چل کے دونوں میں دلیل دینا کہ ممبر دے کھڑے ہو گئے جمع بڑھانا چاہیے دائے آؤ نہ سنو اللہ دے نبی نے کہا اللہ دے نبی ممبر دے کھڑے ہو گئے خطبہ دے رہے سی نا ایک آدمی آیا اوہمی بیٹھ گیا اللہ دے نبی نے انہوں جو خطبے دے دوران ہی کیا کیا تو دو رکعت پڑھیاں نے کہندہ قال اللہ اللہ دے نبی نے میں نہیں پڑھیاں اللہ دے نبی نے فرمایا قم فصلی رکعتین اللہ دے نبی نے فرمایا کھڑا ہوتے دو رکعت پڑھ اللہ تعالیٰ نے اپنے قرآن دے اندر اعلان کر دیتا یاد رکھے آجے جڑیاں دو رکعت نے امام تے فرض نہیں اللہ دے نبی گھر دے اندر تشریف لے کے آندے ہمیں ممبر دے بیٹھ جایا کر دے کھڑے ہویا جا ہو جایا کر دے آن اللہ تعالیٰ نے اپنے قرآن دے اندر اعلان کر دیتا وائزا قل ما عند الله خير من اللهو ومن التجارة والله خير الرازقين. 28 سے 12 سورۃ دنا سورۃ الجمعۃ آیت نمبر 11 اللہ تعالی نے فرمایا جد کوئی تماشا یا تمان لین واسطے جاندے اللہ دے نبی نو کھڑے ہون دی حالت دے اندر چھڑ جاندے وتارو وتارکو کا قائم اللہ دے نبی نو کھڑے ہون دی حالت دے اندر چھڑ جاندے اے دلیل جڑی میں اگے گل کردا پیاسا اللہ دے نبی کھڑے ہو کے خطبہ دیا کر دے کیا یارو کھیڑ تماشے دے نالو اللہ دے نو چنگا نہیں جو کہ تمام جہانہ دے نالو سب تو زیادہ بہترین اچھا رزق دین والا اللہ تعالیٰ نے فرمایا وائدہ چلے جان دے اللہ دے نبی دے صحابیاں دے کولو ایک بری غلطی ہوئی اس تو بعد غلطی نہیں ہوئی مدینے دے اندر ایک قافلہ آیا سارے صحابی اٹھ کے چلے گئے اللہ دے نبی دے کولو 12 صحابی رہ گئے باقی بقایا سارے چلے گئے کوئی ضرورت دی چیز یا کھان پین دا سامان لین چلے گئے اللہ دے نبی اللہ نے اس وقت آیت نازل کر دیتی وائدہ اللہ خیر من اللغم ومن التجارة واللہ خیر الرازقین اللہ تعالیٰ نے اس وقت آیت نازل کر دیتی پھر ایک شاعر نے بڑے خوب کیا ہے کیا آندہ ہے پڑھ لے نماز ادا کر لے زکات نو نیکی آندہ بیج بیجے Coach.
مقصد واسطے تینو اللہ نے پیدا کیتا ایتھے آن کے گانے سن لے تے سکون دے نال سو گیا روٹی کھادی تے سکون دے نال سو گیا کھیڑدا سکون دے نال سو گیا نماز دی کوئی فکر نہیں نماز دی کوئی پرواہ نہیں دی نال نماز دے ٹائم تے لوگ فلماں دیکھ رہے ہوندے نے گانے سن دے پے ہوندے نے ہوٹلاں دے بیٹھے اللہ دین اللہ دا ڈاری نہیں یاد رکھو بندے یاد کر تینو اس ولے اللہ دا عذاب آ جاندا پھر تو کی کردا اللہ نو جا کے کی جواب دیندا اس لئے میرے بھائی اپنی اولاد نو بھی وصیت کریا کرو کہ نہ پانچ وقت دی نماز جماعت دے نال ادا کرے اللہ تعالی نے اس وقت اینا آیت نازل کر دیتی حضرت جابر عبداللہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او جڑا مدینے دے اندرو قافلہ آیا سی سارے صحابی اٹھ کے چلے گئے اللہ دے نبی دے کو صرف 12 صحابی باقی رہ گئے اللہ دے نبی نے فرمایا تسی وی انہاں دے پیچھے چلے جاندے اللہ نے مدینے دی جگہ ہی گھر کر دینی سی اللہ نے ان دے اوتے اگ برسا دینی سی ان دے اوتے شولے ڈگ پینے سی اللہ نے اے جگہ ہی برباد کر دینی سی ختم کر دینی سی اللہ نے جگہ ہی ہلاک کر دینی سی اس لئے میرے بھائی سکون دے نال جمعہ سنیا کر بیٹھ کے پھر جڑا کچھ مرضی کریا کر اللہ تعالیٰ نے فرمایا جمعے دے ٹائم اسی انسان دی خرید و فروخت بھی بند کر دیتی جمعے تو بعد پھر وہ اپنے رزق دی تلاش دے اندر چلا جائے اللہ تعالیٰ نے اپنے قرآن نے اندر اعلان فرمایا فَإِذَا رَأَوْا تِجَارَةً أَوْ لَهْوًا فَضُّوا اللہ تعالیٰ نے اس وقت پھر آیت نازل کر دیتی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اللہ دے نبی اس وقت جڑے 12 صحابی باقی رہ گئے سی انہاں دے وچ حضرت عمر تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے وی سینا اس آیات تو اے وی ثابت ہویا کہ کھڑے ہو کے خطبہ دینا چاہیدا ہے جمعہ پڑھانا چاہیے یعنی کوئی عذر تو بغیر بندہ بیٹھ کے جمعہ نہیں پڑھا سکتا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان کر دے اللہ دے نبی کھڑے ہوں دے پھر بیٹھ جان دے پھر کھڑے ہوں دے پھر بیٹھ جان دے جس طرح آج کل دے لوگ کر دینے جمعے دے دو خطبے ہم دینے حضرت اب جابر بن سمرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا قانت لنبی صلی اللہ علیہ وسلم خطبتانی یجلی سونا بینہما یقرآن قرآن اللہ
دے نبی داو خطبائی نہیں آ دلیل لے لو اللہ دے نبی داو خطبائی نہیں جن دے اندر نصیحت نہ کیتی جائے جن دے اندر قرآن نہ پڑھیا جائے جن دے وچ لوکاں نوں سمجھایا نہ جائے اے اللہ دے نبی دا خطبائی نہیں اے اللہ دے نبی دا جمعائی نہیں او مسلمان نہ کیڑے کماں دے پیچھے لگایا اے اس حدیث تو سانو اے وی پتہ لگا کہ دم جمعے دے دو خطبے ہوندے نے جو کہ کھڑے ہو کے دتے جاندے نے انہاں دوواں دے درمیان بیٹھے آ وی جاندا اے جڑے بندے دے جو خطبے دے اندر دو چیزاں نے او اللہ دے نبی دا خطبہ اے ورنہ اللہ دے نبی دا خطبہ نہیں اس لیے میرے بھائی جدو تیرے کناں دے اندر زان دی آواز پے جائے اس وقت اپنے گھر دے اندروں نکل جاؤ سیدھا مسجد دی طرف چلا جاؤ اپنی اولاد نو اے نصیحت کر کہ آؤ بیٹا اپاں وی جمعہ المبارک واسطے چلیے سنن واسطے چلیے اللہ تعالیٰ نے اپنے قرآن دے اندر اعلان کر دیتا یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الى ذکر اللہ وذروا البیع ذلکم خیر لکم مقام اللہ تعالیٰ نے فرمایا وَإِذَا رَأَوْا تِجَارَةً أَوْ لَهْوًا فَانْفَضُّوا إِلَيْهَا وَتَرَكُوكَ قَائِمًا قُلْ مَا عِندَ اللَّهِ خَيْرٌ مِّنَ اللَّهْوِ وَمِنَ التِّجَارَةِ وَاللَّهُ خَيْرُ الرَّازِقِينَ اس میں میرے بھائی ٹائم دے نال سب تو پہلا جمعہ پڑھن جایا کر سب تو پہلے کوشش کریا کر اللہ سب تو پہلے جان دی اللہ توفیق عطا فرمائے اسی جائیے اللہ دے نبی نے فرمایا جیڑا آدمی پہلے نمبر تے جاندا اے اللہ تعالیٰ اونوں اونٹ دی قربانی دا ثواب عطا کر دیندے نے اللہ دے نبی نے فرمایا جیڑا بندہ دوسرے نمبر تے جاندا اے اللہ تعالیٰ اونوں گائیں دی قربانی دا ثواب عطا کر دیندے نے اللہ دے نبی نے فرمایا جیڑا بندہ تیسرے نمبر تے جاندا اے اللہ تعالیٰ اونوں بکرے دی قربانی دا ثواب عطا کر دیندے نے دعا کرو جو بیان کیتا اللہ اس تے عمل کرن دی میرے سمے سب نو اس تے عمل کرن دی اللہ توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین السلام علیکم ورحمۃ اللہ